بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد اللهم صل دعا منگو سارے دعا منگو اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا الجنة دار السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا رب العالمین ختم پاک پڑھیا گیا ذکر و اذکار کیتا گیا لنگر شریف دا اہتمام کیتا گیا یا رب العالمین جمیع کلام تو ہم اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما الہ العالمین ساڈا سب دا مل کے قافلے دی شکل دے اندر حضرت داتا گنج بخش علی اجویری رحمت اللہ تعالی علیہ حضور پیر مکی سرکار دے مزار شریف دی حاضری الہ العالمین اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما یا رب العالمین انہاں نیک بندیاں تے رستے تے چلنے تے سانو توفیق عطا فرما الہ العالمین انہاں دی سیرت نو پڑھ کے عمل کرنے دی توفیق عطا فرما یا رب العالمین جو ثواب تو سانو عطا کیتا آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما آپ دے وسیلہ جلیلہ دے نال سیدنا آدم علیہ السلام تو لے کے آج تک جتنے مسلمان مرد و زن عاشق رسول کلمہ کو اس دنیا تو چلے گئے تمام تے روانو احسان کرنے قبول و منظور فرما یا رب العالمین اسی جتنے حاضر ہیں ساڈے سب دے تعلق رکھنے والے آئے ذوق عرب دوستو باپ بہن بھائی والدین اولاد رشتہ داراں وچ جڑے جڑے اس دنیا تو چلے گئے تمام دی روانو احسان کرنے قبول و منظور فرما خصوصاً بالخصوص حضور پیر مکی سرکار دی روح نو احسان کرنے قبول و منظور فرما آپ دے مزید درجات بلند فرما خصوصاً حضرت داتا گنج بخش علی اجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی روح نو احسان کرنے قبول و منظور فرما آپ دے مزید درجات بلند فرما آپ دے فیض و برکات تو سانو مالا مال فرما الہ العالمین دوستو احباب چل کے آئے سفر کیتا یا رب العالمین سب دا چل کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما جو نیک خواہشاں نیک آرزواں نیک مراداں لے کے آئے سب دیاں نیک خواہشاں اپنی رحمت دے نال پوریاں فرما بن منگیاں عطا فرما اپنا محتاج رکھ غیر دی محتاجی تو محفوظ فرما تمام مسلمان بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرما پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما بے روزگاراں نو بہتر روزگار عطا فرما یا رب العالمین گجر صاحب نے اس قافلے دی قیادت کی تھی الہ العالمین انہاں نو اس دا ثواب عطا فرما الہ العالمین بہتر اجر عطا فرما تمام نیک خواہشاں نیک آرزواں اپنی رحمت دے نال پوریاں فرما گھر دے اندر مال جان رزق دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرما اپنا محتاج رکھ غیر دی محتاجی تو محفوظ فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر وصلی اللہ تعالی علی حبیب محمد وعلى آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین یا رب العالمین جنہ دوستان دعا دے واسطے گیا سب دیاں دعاواں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما جب دم واپسی ہو یا اللہ لپے ہو لا الہ الا اللہ لا